مدینہ پاک دے نوا دے اندر ایک پنڈ دے اندر ڈیرا سی. اس پنڈ دے ڈیرے دے اندر ایک عورت فوت ہو جاندی ہے. اندے غسل واسطے عورتوں نو بلایا جاندا ہے. جس وقت ایک عورت غسل دے رہی ہے 4-5 نال بیٹھیاں نے غسل دیندی جدو اس دی رام تے عورت دا ہاتھ پہنچیا ہے, پٹ تے ہاتھ پہنچیا ہے, اس وقت غسل دین والی عورت دے منہ وچوں نکل گیا کہ اس عورت دے فلاں بندے دے نال ناجائز تعلق نے, غلط تعلق نے. اے منہ وچوں لفظ بولیا ہے. رب نے قدرت دا کرشمہ وکھایا ہے, اپنی قدرت ظاہر فرما کے عبرت دا نشان بنایا ہے. اس عورت غسل دین والی دا ہاتھ اس اور دوسری عورت دے پٹ نال چمٹ جاندا ہے. بڑا چھکیا, زور ماریا, ہاتھ نہیں اتردا. وہ بھی دن گزر گیا, اگو رات بھی گزر گئی. علماء کو پوچھا جی کی کریے؟ ایک کہنے لگا ہاں جی اس دا ہاتھ وٹنا پینا ہے. انہاں دوسرے کو پوچھا, وہ کہنے لگا اس عورت دے انی جگہ ہاں جی پٹ نو وٹ دے وہ اس دا ہاتھ کڈ لو. حقیقت نو غور نال سمجھنا ہے. لیکن دوویں گھرانے مطمئن نہ ہوئے. ہاں جی غسل دین والی عورت دے وارث کہنے لگے اسا انج اپنی عورت نو معذور نہیں کر سکدے. ہاں جی میت دے گھر والے کہنے لگے اسا بھی انج نہیں کر سکدے. گل چلدی ہاں جی قاضی القضاء امام مالک دے کول پہنچ جاندی ہے. جڑا مدینے دا امام سی تے قاضی القضاء سی, انہاں نو پوچھا یا حضرت مسئلہ درپیش ہے کی کریے؟ آپ نے فرمایا مینوں اوتھے لے کے چلو جتھے عورت غسل دے رہی ہے, اوتھے جا کے پردہ کیتا جاندا ہے. ہاں جی عورت دے قریب پہنچ کے جڑی غسل دے رہی سی اندے کولو آپ نے پوچھا جس وقت تو غسل دے رہی سے تیرا ہاتھ چمٹیا ہے اس وقت کی جملہ بولیا ہے؟ کہہ لگی میں جملہ بولیا سی کہ اس عورت دے فلاں مرد نال غلط تعلق نے. اینا جملہ بولیا ہے میرا ہاتھ چمٹ جاندا ہے. اے مسلماناں اسا بغیر تحقیق تو, بغیر ثبوتاں تو, بغیر اینی گواہاں تو ہر کسی تے الزام لا دینے ہاں. کسی دے گھر دے کول لگ جاوے تے الزام لا دینے ہاں. انج نہیں کر بننی. حقیقت دے وے جنہ تک 4 اینی گواہ ہون پھر جا کے گل دا ثبوت بندا ہے. انہیں گواہ ہون یا بندہ خود اقرار کرے یا اکھاں نال ویکھیا ہوئے یا انی چشمدید گواہ ہون تاں جا کے ساڈا اسلام سزا دیندا ہے. امام مالک آپ نے عورت نو پوچھا ہے دس کیا 4 بندے نے تینوں گواہی دیتی ہے کہ اس عورت دے فلاں بندے نال غلط تعلق سن؟ ایسے نہیں دیتی. پھر آپ نے فرمایا کیا اس عورت نے اپنے منہ وچ اقرار کیتا ہے میرا فلاں بندے نال تعلق؟ کہنے لگے نہیں. آپ نے فرمایا پھر تو کہندے تے تو متلا چھڈی؟ کہنے لگی جی ایک گھڑا چاہ کے پانی دا اس دے گھر دے اگوں گزر رہی سی تے مینوں لگا شاید اس دے غلط تعلقات نے. ہن امام سی وقت دا صاحب علم سی. آپ نے بڑا غور کیتا بھی ساڈا دین اس مسئلے دے بارے کی حکم فرماندا ہے. آپ نے اللہ دے قرآن دے اندر نظر دوڑائی. اللہ فرمانا والذین یرمون المحصنات ثم لم یأتوا بأربعة شهداء فاجلدوهم 80 جلدا. قرآن اللہ کا فرماندا ہے جڑی عورتوں تے نجائز تہمتاں لائیاں جاون پھر انہاں دے کول 4 گواہ نہ ہون تے انہاں دی سزا 80 کوڑے نے. کی سزا ہے؟ 80 کوڑے نے. امام مالک نے حکم فرما دیتا کہ اس نو 80 کوڑے لائے جاون اس عورت نو جڑی غسل دے رہی سی. کوڑے لگدے 70 دے پہنچے ہاتھ چمٹا ویا ہے. 75 دے پہنچے پھر بھی چمٹا ویا ہے. 180 دے پہنچے پھر بھی ہاتھ چمٹا ہویا ہے. پورے 80 ہوئے نے ہاتھ چھٹ جاندا ہے. لہذا کسی اتنے بغیر تحقیق تو تہمت لانا
دہج نہیں، یاد رکھا جی میری گل، بہت بڑا جرم ہے.